بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے الحمدللہ جی سحری بنا کے کر لئی الحمدللہ۔ تے نالے ہن ہو گئی اذان the time. تے چل جی ہن پڑھدے آں نماز، تے فیر ملاں گے نماز توں بعد۔ ماشاءاللہ، ایہہ دھپ جیہڑی اے نا، بہت سوہنی نکلی اے، کڑکنی دھپ نکلی ہوئی اے۔ تے دھپ تے دوپہرے ہوندی سی، اس کر کے نا ساری جیہڑا کچن اے، ایہدے چھپرے دے تھلے نا دوسرا پرچھاواں ہیگا، اس کر کے تے چھاں تے بیٹھی ہوئی آں۔ تے اگ جیہڑی میں آلو بوائل ہون واسطے رکھ دتی اے، لکڑی تے۔ نالے میں سوچ رہی آں کیونکہ ایہدے پچھے لمبی اے نا، تے دوسرا ادھر دی نا اگ سیک کافی لگدا وا، تے کیوں نہ اک جگہ تے دو کم کر لیندے آں۔ تے ادھرلی سائیڈ تے میں ہن بناؤں گی آلو انڈیاں دا سالن۔ کافی دن ہی ہو گئے تے سالن بنایا نہیں آلو انڈیاں دا۔ تے انشاءاللہ اج اوہ بناواں گے۔ چلو اک نا دوویں کم میرے ہو جان گے، سموسیاں واسطے آلو بوائل ہو جان گے، نال سالن ہو جائے گا شام واسطے۔ اماں جی نوں نا دوسرا روزے دی وجہ توں نا بی پی جیہڑا نا لو ہو گیا، تے 2 دن نا اداں کدی گھٹ گیا، کدی ودھ گیا اداں۔ الحمدللہ جی آلو تے بوائل ہو گئے آ۔ ہن ایہدا پانی جیہڑا نا اوہ گرا دیندے آں۔ لو جی، مٹی دے اُتے پانی پا دینے تاکہ مٹی اے نا دوسرا گارا جیہڑا نرم ہو جاؤگا۔ فیر اماں جی نے استعمال کر لین گے جیہڑے چلھے ٹٹے ہوئے۔ 40، 40 آئے، 50۔ صبح نا سحری ٹائم جدوں میں اگ بالدی آں نا، تے لکڑیاں چھیتی اگ نہیں لگدی ہیگی، اس کر کے نا ہن دھپ ہے چنگی نکلی کڑاکے دار۔ ہن نا ایہناں نوں دھپے رکھ دینی تاکہ سک جان گیاں نا، تے فیر ایہناں نوں کچن چ رکھ داں گے تے صبح نوں جیہڑی سحری بناواں گے انشاءاللہ۔ ماشاءاللہ جی، اماں جی نال پیسے گنن ڈئے تے اماں جی ایہدا کی کرنا تسیں؟ ہیں؟ ایہناں پیسیاں دا کی کرنا؟ گوشت۔ گوشت؟ گوشت نہیں ہے نا اماں جی، تھوڑے جیہے پیسے۔ آہ، 100 روپیہ۔ عمران آندے نیں تے فیر میں کہواں گی کہ سانوں نا گوشت لیا دیو، فیر میں تہانوں بنا کے دیواں۔ 50 ہے۔ اچھا، آہ کنے آ؟ ایہہ 40۔ اچھا، آہ 40 اے تے اوہ 50۔ آہ جیہڑے ہن رکھے اوہ کنے؟ آہ 50 تے آہ 50۔ اچھا۔ آہ 40۔ اچھا۔ چھیتی کر، چھیتی۔ کی میں چھیتی کراں؟ اماں جی، جیہڑا بچیا وا 500۔ نہیں۔ ایہہ نہیں خرچنا؟ نہیں۔ اچھا۔ آہ صابن مینوں لیا دیو، سر تے میرا نکلدا نہیں ہے۔ تے میں اماں جی، تہانوں کل تے دتا وا۔ تے اوہ میرا نہاون والا ہے، ایہدے سر تے مارنی آں، ایہدے نال نکلدا ہے۔ تے نکھردا نہیں تہاڈا سر؟ نہیں۔ لو جی، اماں جی نے گوشت دی جیہڑی گل کیتی سی، اس تے مذاق کیتی سی، تے اصل چ وچ نا اماں جی نے صابن دتا وا، تے اماں جی کہندے، "اوہدے میرا سر نہیں نکھردا، مینوں ہور صابن لیا کے دیو بدل کے۔" تے اس کر کے نا فیر اوہ جیہڑا کپڑے دھونے والا نہیں ہوندا، اوہ والا صابن نال اماں جی کہندے کہ میرا نا سر نکھر جاندا وا، تے مینوں اوہ لیا کے دیو۔ تے اماں جی، تہانوں ہور منگا دیندے آں۔ میری کمائی۔ دھی رانی آ مینوں ریڑھی چا تے پھکریں، تے رڑھ گئی ہے۔ تے پچھلی بار مسا کھا گیا۔ چکنا، ویلنا۔ امی یاد کرو، چکنا، ویلنا۔ ویلنا، مینوں آپ نوں بھلا دتا۔ چکنا، ویلنا۔ مینوں آپ نوں ناں نہیں آؤندا۔ چلھا بڑا اچا ہے۔ ہن آ ویکھاں، سوہنی روٹی پکدی پئی ہے۔ اچھا اماں جی۔ ودھیا۔ اماں جی نے نا دوسرا مونگرے والے نا پراٹھے بناندے ہی ہے تے اماں جی نے کی کیتا، وچ پایا، چٹنی کٹی سی، مونگرے، ہرا دھنیا تے ہریاں مرچاں، نمک۔ بس ایہہ تن چیزاں، چار چیزاں جیہڑیاں کٹ کے تے اماں جی نے چٹنی بنا کے وچ پیڑے تے رکھ کے، میں کردی دو پیڑے چھوٹے چھوٹے کر کے فیر وچ رکھ کے تے پراٹھے بناندی۔ تے اماں جی نے اک پیڑے دے وچ، ایہدے وچ جداں گھیہ لگائی دا، ایداں لگا کے اتے ایداں کر کے بند کر کے تے پیڑا کر کے تے فیر بنائے۔ میں اس طریقے نال کوشش کیتی، پر میرے کول نہیں صحیح طرح بنیا۔ تے اماں جی نے ایداں بنا لیندے آ، مینوں تے دو پیڑیاں والا ہی آندا۔ باقی دیوتا رہ جا، سک گئی روٹی۔ اماں جی نے کہیا کہ جیہڑی مٹی ہے نا، ایہہ سکی پئی سی، تے ایہنوں دوسرا پانی سٹ کے نا تے گلی کر دو تاکہ نرم ہو جائے گی۔ جیہڑا چلھا ہے نا، اسی بالی دا، تے جیہڑی لمبی ہے نا، ایہدی پچھلی سائیڈ تے ساری اگ چلے جاندی، تے اوہ کوئی چیز رکھی ہوئے نا اورے، تے پکدی نہیں ہے چھیتی۔ میں ایہنوں گارے نال بند کر کے تے لپ داں گی۔ الحمدللہ جی، اماں جی نے مٹی تیار کر رہے آ، چلھے دی ڈونگھی جیہڑی ہے نا، اوہ بند کر دینی۔ ہن دوسرا نا جیہڑا سموسیاں واسطے مصالحہ الحمدللہ جی میں تیار کر لیا۔ تے ہن جی چٹنی رائتہ تیار کرن واسطے دھنیا، پودینہ تے ہریاں مرچاں دی نا چٹنی جیہڑی آ کٹ کے تے رائتہ تیار کراں گے تاکہ رائتہ جیہڑا نا مزیدار بن جاندا۔ الحمدللہ جی، برتن جیہڑے نیں میں سارے دھو لئے آ، تے کیونکہ برتن اینے زیادہ پتہ کیوں ہو جاندے؟ کیونکہ اک تے گھر دے وچ کھان پین چ وی استعمال ہوندے آ، تے نالے سموسے دا کم کری دا، سموسے وچ تے مصالحہ چیزاں تیار کری دا، کافی اس لئی برتن ہو جاندے۔ ایتھے چٹائی وچھا کے نا تے میں سامان جیہڑا تیار کردی ہوندی آں، فیر باہر لے کے جاندی آں فرائی کرن واسطے۔ نالے چھوٹی جیہی چٹائی آ، آرام نال جتھے مرضی وچھاؤ تے وچھا کے لا دیو۔ نالے باہر نا ہوا تیز چلدی اے تے فیر ایہہ کہ کھان پین دی چیز ہوندی اے تے فیر اُتے مٹی گھٹا پوے نا تے بہت برا لگدا، کیونکہ کسے دے گھر اگر چیز، ہن کوئی چیز آپاں ویچدے آں، اگے کسے دے گھر جاندی اے تے جدوں کھان گے تے فیر اودوں کی سوچن گے۔ اس کر کے نا میں فیر اندر بیٹھ جاندی تاکہ صاف صفائی دے وچ چیز تیار کر کے سیل کریے۔ چٹائی جیہڑی اسی ایتھے کھڑی کر دئی دی آ، صبح سحری ٹائم ایتھوں چک لے کے وچھا کے، سحری بنا کے، آرام نال ایتھے بیٹھ کے روزہ رکھ کے تے فیر کچن چ جاندی۔ الحمدللہ جی آٹا جیہڑا نا میں گن کے ہنے ای رکھن لگی آں، کیونکہ سحری ٹائم نا فیر مشکل نہیں ہوئے گی، کیونکہ ٹائم وی کسے ویلے اکھ لیٹ کھل سکدی اے۔ تھوڑا ٹائم پیا ہووے تے فیر ایہہ کہ چلو آٹا گنھیا ہوئے گا نا، بندہ جھٹ لیندا نا، سحری بنا کے تے روزہ رکھ لیندا۔ ایہہ تسیں انگڑائیاں بہت لینیاں، اس لئی کھلیاں پے جانیاں۔ اماں جی نوں نا کڑل پے جاندے آ تے اماں جی فیر بعد چ کہندے، "اوئے اللہ، اوئے اللہ،" ایداں کردے۔ فیر اماں جی نے، کسے نے دسیا کہ نا اماں جی واسطے نا گولیاں ہیگی آ کرول دی نا، اوہ منگوا کے تے اوہ دیواں گے۔ تے انشاءاللہ جی سالن جیہڑا نا چھولیاں دا تے صبح نوں بناواں گے۔ تے ہن دانے جیہڑے نا اوہ کڈھ کے رکھن ڈئی آں تے اماں جی نوں پچھدے آں کہ کداں بنانے، کیونکہ میں بنائے نہیں کدی ہیگے تے پہلی واری بنانے آ۔ اماں جی، ایہہ سکے بندے یا شوربے والے ہوندے؟ شورے والے۔ شورے والے؟ اچھا۔ مینوں دسی ایہہ نا کداں بنانے، فیر میں بنا لاں۔ شورے والے۔ اچھا۔ وچ کچھ ہور وی چیز پائی دی کہ ایداں ای کلے؟ اوئے ہوئے، آلو۔ اچھا، آلو۔ ٹھیک ہو گیا۔ آلو، اچھا، آلو ایہناں نوں تے، آلو تے بھنے نے۔ اچھا، اکٹھے بھننے؟ ہاں، اکٹھے۔ الحمدللہ جی، دانے جیہڑے نے الگ کر کے رکھ لئے تے چھلاں گے ایہناں نوں صبح نوں انشاءاللہ۔ تے ہن تھکاوٹ وی کافی ہو گئی سارا دن کم کردے کردے۔ اور ایہہ چھولیاں نا ہن میں کچن چ رکھ دیاں۔ اماں جی، تسیں کتھے چلے؟ میں سٹی آں۔ اماں جی، رکھ دو، میں صبح نوں سٹ دوں گی۔ نہیں، ہن سٹ آئی میں۔ رہن دو اماں جی۔ کیہڑا چر لگا؟ سٹ دینے آں۔ اماں جی نے نا مساں ای روکیا، نہیں تے اماں جی چلے سی باہر۔ اس ٹائم رات the time آ تے باہر ویسے وی کتے بولن ڈئے آ، کوئی پتہ نہیں ایویں کہ ایتھے اک کتی ہیگی، اوہ تے نا دوسرے پے جاندی اے۔ اس کر کے اماں جی نے کہیا کہ نہ جاؤ، فیر اماں جی رک گئے۔ تے اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے آں ساڈے بھین بھراواں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ ہاں جی، ماشاءاللہ جی، ہرا ہرا چھولیاں۔ کچے ہیں۔